السلام علیکم میرے یوٹیوب دے دوستو، کیا حال ہے؟ امید کرنا جے کہ اللہ دے فضل و کرم نال ٹھیک ہو سو تے میں تواڈ دے نال بالکل ہی ٹھیک ہاں۔ دوستو میرا نام محمد رمضان، تسا دے میرا یوٹیوب چینل سریکی پرنس۔ دوستو اے دے پیسو اج میں تیاری شاری کیتی دا تے دے دے پیسو اج میں اپنی اج دی دیہاڑ بہت ہی نیک اور اچھی دیہاڑ ہے تے بقایا ماحول بھی بڑا خوبصورت ہے دیکھ سکدے وے۔ تے اج میں نہ پیاں جمعے تے تے ایک دوستاں کو سب تو پہلے جمعہ مبارک تے اگو تو ہن ماحول لکھنے تے مائی ٹائم دیکھ سنگ دے اپنے خان پور دے تھوڑے جن دور پتہ تے میں نہ پیاں جمعے تے میں ایک دوستاں نال اج دا ولوگ شروع کروں چا تے اج دا ولوگ بہت ہی مزیدار اور انٹرسٹنگ ہے تے اس تو علاوہ آئی خوشخبری ہے وہ خوشخبری بھی تہاڈے نال اج شیئر کرے سوں تے انشاءاللہ اج دا ولوگ ہی بہت مزیدار بنے سوں میں ایک دوستاں نال شیئر کراں چا تے اس تو علاوہ ماحول بڑا خوب۔ دوستو دیکھ سکدے ہو یہ ٹائم میں سڑک تے پہنچ گیا اپنی تے تے ایڈو سارا اڈا تے میں یہ ٹائم روان گیا جمعے تے اڈو جمعہ دے یعنی استاد خطاب دے بیٹھا ہے تے ٹائم بھی بالکل نزدیک ہے تے اج جڑی خوشخبری ہے او ہے کہ سارے جڑا ماموں ریاض چھوٹا چھوٹا بدا اون دی شادی ہے تے اون دی شادی دے ریکارڈ نو بھی آ گئے تے شادی شروع ہے تے ایں واسطے وی لوگ تھوڑا جہا لیٹ آن کیونکہ شادی کے مصروف ہیں تو میں ایم ٹائم مطلب جمعے تے تو جمعے دا ولوگ شیئر کرنا تو اس تو بعد شادی دے کارٹ تے آج کوئی شاپنگ کرنی شادی دی وہ بھی شیئر کرے ساں تے انشاءاللہ کل پروگرام ہو سی کوئی مہی دیدا تے اس تو علاوہ برات شاد نال جرا بھی نظام ہو سی شادی دا وہ میں یکا تو نہ شیئر کرے ساں تے انشاءاللہ اس تو پہلے یکے دوستاں نال گزارش ہے کہ ساڈے چینل کو سبسکرائب کر تاکہ او یکی شادی دی روٹین ہے تو تک شیئر تھیندی رہے تے ہن میں اپنے جمعے تے اگا ماحول تک چیک کرنا بغایا ولوگ دے نال رسو انشاءاللہ۔ دوستو اے سارے دیہات دا ماحول خوبصورت منگیاں دیکھ سکدے ہو تیار ہیں ماشاءاللہ پھل شال چاہی پین تے انشاءاللہ بہت ہی خوبصورت ماحول اور سبزہ ہر طرف ہے تے این ٹائم میں پیدل ودا اج میں کے پیدل سفر کرنے موٹر سائیکل تے چڑھ چڑھ تھکے ودے تے تو آواز آندی پئی ہو سی ایڈو مسجد تے استاد خطاب کرنا بیٹھا ہے تے ٹائم بالکل نزدیک ہے میں تھوڑا لیٹ تھی گیا گھر تیاری شاری تے ہن بس تیز تیز میں ٹردا رہنا بقایا میں ایک دوستاں کو ماحول بھی دکھاواں چاہ تے اس تو علاوہ جمعہ دے جڑا ان جمعہ نماز آج پڑھ دیں وہ شیئر کرنا چاہ تے دیکھ سنگ دے ہر پاس ہریالی ہریالی سبزی سبزہ تے ہن تو کچھ آواز آتی پی اسی میں بالکل تھوڑے نزدیک پہنچ گیا کہ اگر تھوڑے شیئر کرنا ایک ماحول لوگ دنال راسو ایک ہی گزارش ہوں تو سپورٹ کرو اصا ان شاء اللہ تک سپورٹ۔ فائنلی دوست پہنچ گئے مسجد دے وچ اے دیکھ سکدے ہو تے خطاب شروع ہے تے میں تو وضو کرن دا پیاں تے بقایا لوگ دنال راسو تے نماز جمعہ پڑھ کے اس تو بعد تو ملدے ہیں تے میں مسجد دے وچ کھڑا تے خطاب شروع ہے تے دیکھ سکدے ہو موٹر سائیکلاں دا رش وی تے عوام جمعہ پڑھدی کھڑی ہے کئی سنتاں وچ تے میں ہن وضو کر کے تے میں نہ پیاں بقایا ولوگ دے نال رسو تے مل سو ہن جمعہ تو بعد ویڈیو سکپ نہ کرے سو۔ فائنلی دوستو جمعہ نماز پڑھ کے آ گئے ہیں ہن گھر واپس روڈ دے اتے دیکھ سکدے ہو تے گرمی جی رہی ہے بہت ہی تیز ہے تے اللہ دے کرم نال سنا کریں بارش دیسی تسا بھی دعا کرے سو تے اساں بھی تے مائی ٹائم لائے گیا رقبے دے وچ اپنے دیکھ سکدے ہو بڑا ہی خوبصورت ماحول ہے تے سبزہ ہی سبزہ ہے تے اس تو علاوہ اگو چلدا پیا سولر سارے گھراں دے نال سارے جن رشتہ دار تھی گئے انہاں دے پاسے تے اگو بال انجوائے کرن دے کھڑن جے میرے پتریر پھپھیر ملویر شادی دے اودے نال سلی یکے انجوائے کرن دے کھڑن دھان دے کھڑن تے میں ویندا پیا ہوں نہ کچھ کول دیکھ سکدے ہو دیکھو ودین تے اس تو بعد پر پلیٹیں چلدی کھڑیاں اگا من کر میں جکا ماحول لکھینا تے پلیٹاں دا تو وزٹ کرنا بقایا بھی لوگ دے نال رسو تے چینل کو سبسکرائب کرنا نہ بھولے۔ دوستو دیکھ سکدے ہو یہ سولر دا پانی ہے تے یہ پلیٹاں دیکھ سکدے ہو یہ ٹرالی تے لڈیج ٹرین تے اصل انہاں دا فریم ہالے کانی بنا تے ٹیک لگی کھڑی تھلے تے اے پانی دے بال دھاندے ودن اے میرے ملویر تے تری جکے شادی دے راش چ آئے ودن تے اگا ہن تو شیئر کرنا انہاں بالاں دے نال ماحول اے دیکھ سکدے جکے دھان
فائنلی دوستو جی میں تاک میں پچھا ویڈیو دکھائی ہے جمعہ نماز بعد کہ اساں سرائے مہاجر تے ورنا ہے شاپنگ تھوڑی کرنی ہے تے کہ ماں میری شادی تو آئی کھڑی ہے تے ایک ٹائم ہے بلال تے مسجد اساں تریا ہیں سائیکل تے ویندے پائیں تے اکو باشم ساتھ کھڑا ہے او چینے تے بقایا بلوگ نال راسو اس کو نہ شیئر کرو تے کہہ کے شاپنگ کرنے پائیں تے او دا ماحول تو اپ چیک کرے سو تے بقایا ویڈیو سکپ نہ کرے سو نال راسو بقایا ماحول شو لو چیک کر کے بڑا خوبصورت ماحول ہے ایک سنگ دے گئے تے انشاءاللہ اگلے پارٹ ملتے ہیں باشم ساتھ تے کو ویڈیو سکپ نہ کرے سو تے جیون جو سوتا کول سایا ائی کہ کاشم ساتھ چاونے تے کاشم ساتھ آ گئے تے بغایا ہے جکے ایک سنگ دے ہوں تے روان گا ایک موٹر سائیکل تے ودے ہیں بس دعا کرائے سارے واسطے میں نے پائے ہوں سراں تے تے اگا تو کو ملتے ہیں سراں مہاجر تے بغایا ماحول پر خوبصورت دے کے ٹریک تے ٹائم بھی کنا پی ہے 7:30 دا 6:30 دا دی بالکل لاون دے قریب ہے ایک سنگ دے بغایا تھا تو ملتے ہیں ماحول شور سیٹ پار کے نو ویڈیو سکپ فائنلی دوست پہنچ گئے سرائے مہاجر تے ڈیک سنگے سرائے مہاجر چونک ہائی ٹائم کدی دیتے ہوئے موٹر سائیکل تے رش بہت زیادہ ہے لائے سرائے مہاجر چونک دیتے کھڑے ہیں بالکل دوستو شاپنگ ساری شروع ہے اسا وینے پائیں شاپنگ تے بقایا دیکھ سنگ دے بے سراں چونک تو اگا وینے پائیں اے دے کاشم اسات مجید تے بلال اگو ودن تے میں پچھو ودا کیمرہ تے تے چونک سراں دی بقایا ماحول بڑے خوبصورت ہے تے مغرب دے ساتھ تھین دے پن دوست پہنچ گئے جتیاں والی دکان تے تے جتیاں چیک کرنی پین دیکھ سنگ دے بے ہاں پسند ہے پرسنٹ گرمی نہیں فجر بات کتنی فجر والے یاد ہی ہوش بس رات پہلے دوستو شاپنگ کار کے ڈیک گنو ہے جتیاں تے اے ٹائم سراں چونک تو پچھا واپس وینے پائیں ٹائم تھی گئی ہے 7:30 مغرب دا ہوں گھر وینے پائیں پچھا تھوڑے رومال گھنے کوئی سبزی کھاؤن دی چیز گھن دیں پکایا گھر وینے ماحول بڑے خوبصورت دیکھ سنگ دے ہر پاس لیٹیں گے لیٹیں گے دیکھ سنگ دے اے ٹائم اسا ودے تے ہن ملدے تو اپ کو اگا لے ماحول ہے